السلام علیکم۔ سیانے کہندے آ بئی شوق دا مل کوئی نہیں۔ میں کہنا بئی اس ملک دے وچ بندہ وڈا افسر ہووے تے یا فیر تکڑا شکاری ہووے، چاہے ککڑاں دا ہووے، تاں ایڈی واقفیت کوئی سنی سنائی جاندی۔ کیوں؟ شکاری 24 گھنٹے ویہلے، جتی کپڑا چنگا، کچھ چ ککڑ تے گلاں وی ککڑاں دی۔ ایہناں دا ہر ضلعے چ کتے استاد بیٹھا، کتے شاگرد بیٹھا۔ فیر استادی شاگردی ایہہ شوق نہیں، ایہہ تاں مسلک بن گیا۔ تسیں ایہناں دی اوہ دیکھو، استاد شاگرد ہوندے، پگڑی بنھدے، اک استاد ادھی مٹھیائی کھا کے شاگرد نوں دیندا۔ ایداں دی منگنی دی رسم نہیں ہوندی جیہڑی ایہناں دی شاگردی دی رسم۔ فیر واقفیت دی سن، ایتھے بندہ گل سناوے، کہندا میں اوہ ککڑاں دے شکاری نال کوئی منہ ماری ہوئی تے درخواست دے دتی تھانیدار نوں۔ تھانیدار نوں دسیا بئی ایہہ آوارہ شکاری آ، بئی کوئی سختی کریں۔ اوہ کہندا اوہنوں سدو۔ سد لیا۔ تھانیدار پچھدا، کہندا ککڑ کیہڑے رکھے توں، کہ بدھیاں دے کہ کھلیاں دے؟ کہندا میں کہیا بئی مر گئے، بئی ایہہ تاں تھانیدار وی کتے ٹھرکی ککڑاں دا۔ اوہ ہن دسے، کہندا جی میں تھائی لینڈ دے کہ میانوالی کراس رکھے۔ اوہ تاں فیر ہو گئے شروع گلاں نوں، کہندا بئی رشتے داری نکل آئی جیویں۔ میں کہندا دوواں نال سلام لیا تے میں گھر آ گیا۔ بابا جی، ایہہ ہن عام بندیاں دا شوق نہیں رہیا، ایہنے بڑے بڑے پڑھے لکھے بندے متاثر کیتے۔ مینوں ٹیلی فون آیا، کہندا یار توں گل کر ویڈیو چ کوئی ککڑاں دے شکاریاں دے حقوق دی گل کر۔ میں کہیا یار تہاڈے کی حقوق؟ کہندا جی ایتھے بندے گل گل پچھے لڑ پیندے، دنیا لڑ لڑ مری جاندی، سانوں ککڑ نہیں لڑان دیندے۔ جتھے ککڑ لڑائی دے، اوتھے اک چھاپا پے جاندا، ککڑ کچھ جتی ہتھ چ تے اک دوڑاں لگدیاں، ساڈی عزت نفس مجروح ہوندی۔ میں کہیا یار میں گل کروں گا بئی ہر ضلعے چ ککڑاں دی لڑائی دا سٹیڈیم بناؤ۔ جے سٹیڈیم نہیں تے کوئی اتوار دی چھٹی ہوندی، کوئی ڈی سی او دفتر، کوئی سرکاری جگہ ایہناں نوں تحفظ دیو بئی ککڑ لڑان۔ اولاں تاں اسمبلی چ سیٹ دیو شکاریاں نوں اک اک۔ بابا جی، ایہہ شوق نہیں، ایہہ نشہ بن گیا۔ نشے دی سن بئی ساڈے لاگے پنڈ آ، منڈا ککڑاں دا شکاری، اوہنے کتے پڑ متھ لیا، 2 تریک the time بن گیا، 50-50 ہزار مڈھ تے اوہ 2 تریک والے دن جدوں ککڑ چک کے راہ چ جاندا پیا تے پچھوں ٹیلی فون آ گیا گھروں بئی تیرا ابا مر گیا۔ اوہ ہن اگوں آکھے پیا کہ ککڑ بڑا تیاری چ آ، پہلے دوئے پانی چ ایہنے فیصلہ کر دینا۔ تسیں کہندا غسل غاسل دیو، میں آیا۔